آؤ امام الانبیاء دے غلاموں جدوں دکھ آ جاندے نے سا رب نو یاد کرتے ہیں، سکھ دے اندر اللہ دی ذات نو بھول جاندے ہیں۔ امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دا ذکر اپنی خوشیاں دے اندر بھی کریا کر، ویکھ تیرے گھر دے اندر کیویں برکت ہوندی ہے، تیری اولاد دے اندر اللہ خلا کے کائنات کیویں برکت پاندا ہے، خلا کے کائنات کیویں برکت پاندا ہے۔ امام الانبیاء دے غلاموں میں مختصر واقعہ عرض کرنا چاہنا، نیکی جڑی ہوندی ہے دشلاں دی کر سفر کر دیے۔ خلا کے کائنات نے قرآن مجید فرقان حمید دی سورۃ الکہف دے اندر 16ویں پارے دے اندر ایک واقعے نو بیان کیتا۔ واقعہ حضرت موسیٰ علیہ السلام دا جناب خضر علیہ السلام دی ملاقات آئے۔ حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام دی ملاقات دا واقعہ بڑا طویل ہے، اودے وچوں میں ایک حصہ عرض کرنا چاہنا، میں عرض کر رہے ہیں اپنی خوشیاں دے پھر اللہ دے حبیب نو یاد کریا کر، ویکھ تیری اولاد دے اندر اللہ خلا کے کائنات نیک پیدا کرسی، اللہ خلا کے کائنات اس نیکیاں نو نسلاں دی کر منتقل کرسی۔ توجہ کر، اللہ خلا کے کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر حضرت موسیٰ علیہ السلام اور جناب حضرت خضر علیہ السلام دی ملاقات کا ذکر کیتا۔ اللہ دے پاک نبی حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی، یا اللہ میں پیارے بندے نال ملاقات کراویں۔ اللہ خلا کے کائنات نے ملاقات کروائی جناب حضرت خضر علیہ السلام نال۔ حضرت خضر علیہ السلام نال ملاقات ہوندی ہے، میں مختصر واقعہ عرض کر رہے ہیں۔ ایک مقام تے جناب حضرت خضر علیہ السلام نال ملاقات ہوئی ہے، جناب موسیٰ علیہ السلام نے فرمایا حضور کرم فرماؤ مینوں اپنے نال رکھ لو، کچھ عرصہ میں تواڈے نال رہنا چاہنا۔ جناب موسیٰ علیہ السلام نو جناب خضر علیہ السلام نے فرمایا میرے معاملات تواڈی سمجھ تو اتے ہونے، میں کچھ معاملات ایسے کرنا جو رب دے حکم نال ہوندے نے، لیکن عقلی طور تے اور شرعاً ظاہری طور تے خلاف شرع یا خلاف عقل ہوندے، عقل تسلیم نہیں کردی۔ تساں اللہ دے نبیو خلاف شرع گل ویکھ کے تساں برداشت نہیں کرنی۔ حضرت خضر علیہ السلام نے فرمایا کرم فرماؤ مینوں تھوڑا عرصہ اپنے نال رکھ لو، توجہ کرنی ہے، میں عرض کر رہا ہاں ذکر کریا کر پاک نبی دا، سبحان اللہ سبحان اللہ، پاک نبی دا ذکر کریا کر اپنی خوشیاں دے اندر بھی، دیکھ نسلاں دی کر تیری نیکیاں تیریاں سفر کر سن۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دے نال جوڑی بن گئی، کچھ عرصہ نال رہن لگ گئے۔ جناب موسیٰ علیہ السلام نال ملاقات ہوندی ہے، جے ویلے آپ سفر کرن لگ گئے، ایک دریا دے کنارے پہنچے، سفر کرن لگ گئے، ایک ملا نے اللہ دے نبی نو ویکھیا۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ دے نیک بندے سانو سفر کرواویں، اساں یا توجہ کر، ادھر توجہ کرو، ہیلو جوانو ادھر توجہ کر، ایک کام نہیں کرنا، وکھرے وکھرے ہو جاؤ گے۔ ذکر دی محفل ہے، جے تساں توجہ اینن کر جتی تے سارا بے ذوقی ہو جاتا۔ توجہ کر، حضرت نبی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ دے بندے اساں پار جاونے سانو سفر کرواویں۔ اج میرے اللہ نے سنیا اے اللہ دے نیک اللہ دے نیک بندے نے، انہیں آکھیا جناب میں کوئی کہ آیا کوئی نہ لیسا، کرم فرماؤ آ جاؤ۔ بیڑی دے اندر جے ویلے پیر ہے، حضرت خضر علیہ السلام نے بیڑی دا پھٹا چھک چھوڑیا، جے ویلے پھٹا چھکیا جناب موسیٰ علیہ السلام بول پیا، آکھن لگے جناب ان ایک بندہ ہے سانو بغیر کرائے دے لے کے جا رہا ہے، تساں کی کیتا ہے؟ غریب دی بیڑی دا پٹا چھک چھوڑیا نے، جے پانی اندر آ گیا یا عیب لگ گیا، بچیاں دی روزی کرن والا بندہ ہے، تساں کی کیتا نے؟ اور امام الانبیاء دے غلاموں غور کرنی، حضرت موسیٰ علیہ السلام نے جے ویلے اعتراض کیتا، حضرت خضر علیہ السلام نے فرمایا میں تینوں آکھیا تساں میرے نال نہیں ٹر سکدے، میرے معاملات ظاہری طور تے شرع دے خلاف ہیں، تساں برداشت نہیں کرنی۔ اللہ دے نبی ہو، توجہ کر امام الانبیاء دے غلام، حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا موقع دیو، ایک اور موقع دیو، میں تیرے نال چلنا چاہنا، میں تیرے نال رہنا چاہنا، کچھ عرصہ تواڈی ملاقات اور تواڈی نال شرف اور تواڈی معیت دے اندر اور تواڈی مجلس دے اندر رہنا، حاضر رہنا چاہنا۔ توجہ کر، حضرت موسیٰ علیہ السلام نے دوبارہ التجا کی، حضرت خضر علیہ السلام نے نال رکھ لیا، میرے پار پہنچے، ایک جناب میدان دے اندر بچے کھیڈ رہے ہیں، جے میرے میدان دے اندر پہنچے، ایک خوبصورت حسین و جمیل بچہ میدان کے اندر ایک طرف بیٹھا ہوئے ہے۔ حضرت خضر علیہ السلام نے اس بچے نو اٹھایا، اٹھا کے زمین دے پٹک کے ماریا، بچہ مر گیا۔ جب میرے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے کیا برداشت نہ کر سکے، آخر اللہ دے نبی آپ نے فرمایا کتنا حسین و جمیل بچہ تساں مار چھوڑے ہے، ایک کیا شریعت دے مطابق ہے، بالکل شریعت دے خلاف ہے، میں گل برداشت نہیں کرنی۔ حضرت موسیٰ حضرت خضر علیہ السلام نے
فرمایا اللہ دے نبیو کرم فرماؤ تساں اساں ساتھ نہیں چل سکتے کرم فرماؤ اج تو بعد تہاڈا میرا رستہ وکھرا ہو گیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا نہیں کرم فرماؤ مینوں ایک اور موقع دیو میں ہور اعتراض کوئی نہ کرساں امام الانبیاء دے غلاموں ایک بستی دے اندر پہنچے حضرت موسیٰ علیہ السلام اور حضرت خضر علیہ السلام حضرت خضر علیہ السلام نے لوگوں کو آکھیا یا حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا اساں مسافر ہیں سانو کھانا پیش کرو امام الانبیاء دے غلاموں بڑی کجروی دا اظہار کیتا بڑے سخت دل والے اور بد اخلاق لوگ بستی والے اللہ دے نبی اور اللہ دے ولی نوں نہ کھانا پیش کران دی بجائے انہاں بد اخلاقی دا مظاہرہ کیتا انہاں کہیا ساڈے کول کوئی پانی نہیں ساڈے کول کوئی روٹی نہیں امام الانبیاء دے غلاموں اللہ دے نبیاں دی سنت ہے اللہ دے ولیاں دی سنت ہے کوئی گھر آ جاوے بوئے تے آ جاوے کوئی مسافر آ جاوے انہوں پانی پیش کرنا انہوں رزق پیش کرنا انہاں اللہ دے ولیاں دا طریقہ ہے جب اس بستی دے اندر پہنچے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اساں مسافراں سانو کھانا پیش کرو امام الانبیاء دے غلام یا پھر حضرت خضر علیہ السلام نے فرمایا کھانا پیش کرو دوواں دے وچوں ایک نے آکھیا کھانا پیش کرو لیکن انہاں کھانا پیش کرن نہیں کیتا حضرت موسیٰ علیہ السلام نو بڑا جلال آیا آپ اللہ دے جلالی نبی ہیں آپ نے جب جلال دا اظہار فرمایا حضرت خضر علیہ السلام نے کیا کیتا آپ نے فرمایا جلدی کرو ایک دیوار تعمیر کرنی ہے آپ نے ایک دیوار تعمیر کرنی شروع کر دیتی حضرت موسیٰ علیہ السلام تو برداشت نہیں ہویا آپ نے فرمایا کمال کر دیو جنہاں لوگوں نے سانو پانی نہیں پوچھا روٹی نہیں پوچھی جنہاں سانو مسافراں دا خیال ساڈا نہیں کیتا انہاں دی دیواراں بنا دیو اے کیڑا طریقہ ہے جڑے مفت کشتیاں تے سوار کرن انہاں دے پھٹے چھک دیندے ہو جڑا بے قصور بچہ ہوے اونوں بیٹھ کے جناب ایک ہاتھ دے اندر مار دیندے ہو اے دی کی وجہ ہے جناب ہذا فراق بینی و بینک جے حضرت موسیٰ علیہ السلام نے اعتراض کیتا حضرت موسیٰ علیہ السلام دے اعتراض تے جناب خضر علیہ السلام نے فرمایا تواڈے اور میرے درمیان فراق ہو گیا آپ نے فرمایا ٹھیک ہے میری تواڈی جدائی ہو گئی مینوں ذرا وجہ دسو وجہ کی ہے ایک بے قصور دی کشتی دا پھٹا تروڑیا نے ایک بے قصور بچہ ماریا نے جنہاں پانی نہیں پوچھا روٹی نہیں پوچھی انہاں دی تساں دیواراں تعمیر کردے ہو سبحان اللہ توجہ ہے سبحان اللہ انہاں دی دیواراں تعمیر کردے ہو دی وجہ کی ہے حضرت موسیٰ علیہ السلام دے سوال دے آپ نے فرمایا ٹھیک ہے جدائی ہو گئی سوالاں دے جواب لیندے جاؤ میں عرض کر رہا نیکی نقل نسلاں دی کر سفر کرنی ہے اس واسطے کوئی عام گل نہیں اپنی شادیاں تے اللہ دے پاک حبیب دا ذکر کریا کر او امام الانبیاء دے غلاموں حضرت موسیٰ علیہ السلام نے جب سوال کیتا حضرت موسیٰ علیہ السلام دے سوال دے جواب تے جناب خضر علیہ السلام نے فرمایا کہ سوالاں دے جواب لے لو اس بندے دی کشتی دا پھٹا اس واسطے تروڑیا جو پار ایک ظالم بادشاہ جڑی سونی کشتی دے دائی کشتی کھو لیندائی اور بچیاں دی روزی تو لوکاں نو تنگ کردائی میں کہو دی کشتی نو عیب لا دیواں جب عیب والی کشتی اس دی بادشاہ کو نہ پھڑ سبحان اللہ او دی کشتی نو عیب دار کر دیواں عیب دار کشتی نو بادشاہ نہیں پکڑیندا او امام الانبیاء دے غلام اور آپ نے فرمایا دوجے واقعے دی وجہ دسو تساں بچہ ماریا آپ نے فرمایا بچہ بالکل ماریا ہے وہ بچہ جڑا میدان دے اندر موجود ہے اس بچے دے متھے تے میں پڑھ کے ایک کفر لکھا ہے اس نے بڑے ہو کے والدین دی نافرمانی کرنی اس نے کفر دے رستے تے چلنا ہے مینوں رب دے حکم نال ماریا قصہ کہانی نہیں سنا رہا میں قرآن دے وچوں واقعہ بیان کر رہا ہوں جب تیجی گل کی جناب موسیٰ علیہ السلام نے آپ نے فرمایا بڑے عجیب بندے ہو اللہ دے ولی ہو اے دسو جنہاں پانی نہیں پوچھا جنہاں روٹی نہیں پوچھی انہاں نے دیواراں کیوں تعمیر کیتیاں نو حضرت موسیٰ علیہ السلام دے سوال تے جناب خضر علیہ السلام نے فرمایا تہاڈا سوال بالکل بجائے لیکن سنو اس دیوار دے تلے دو یتیماں دا خزانہ موجود ہے ابوہما کان ابوہما صالحا اللہ خلاق کائنات دا قرآن بلند ہے فرمایا حضرت خضر علیہ السلام نے جواب دیتا اس ٹوٹی ہوئی دیوار دے تلے دو یتیماں دا خزانہ ہے میں اللہ دے حکم دے نال دیوار تعمیر کیتی ہے بچے جے میرے بڑے ہو جاسن انہاں نوں آ کے دس پیسہ تواڈے پیو نے ایتھے خزانہ دفن کیتا ہے ایتھوں آ کے اپنے حصے دا رزق لے جاؤ امام الانبیاء دے غلاموں حضرت خضر علیہ السلام نے فرمایا کان ابوہما صالحا جو گل حضرت خضر علیہ السلام نے کی تھی اللہ نے قرآن کا حصہ بنا کے فرمایا لوگوں او بندہ کوئی عام نہ دو یتیم بچیاں دا باپ جڑا دنیا تو انتقال کر گیا وہ کوئی بندہ عام نہ فرمایا کان ابوہما صالحا انہاں دا باپ بڑا نیک آدمی ہے
توجہ ہے سبحان اللہ ماشاءاللہ اللہ دا قرآن آدھے کانا ابوہما صالحا باپ نے کئی باپ نے کئی آخو باپ نے کوئے نیکی نسلہ دی کر سفر کر دیئے سبحان اللہ تے نیکا نال جی نیکی کریے آؤ امام الانبیاء دے غلاموں عارف کشمیر بولے آپ نے فرمایا اصلانال جنہیں کی کریے اور اسلام تک نہیں بھول دے جی بد نسلان نیکی کریے او پٹھیاں چل دے او امام الانبیاء دے غلاموں نے باقی عرض کیتا ہے قرآن دے وچوں کہ اودا باپ انہاں بچیاں دا باپ بڑا نیک ہے اللہ خالق کے کائنات نے اس نیک باپ دی نیکی دا صلہ انہاں بچیاں نوں عطا کیتا سبحان اللہ ایتھے انہیں تھوڑی دیر پہلے بھائی احمد رضا صاحب بھائی حسن زادے صاحب زادے نوں لے کے آئے سعد حسین سبحان اللہ تے او حسن رضا ایک مجاہد دی حیثیت نال ساڈی تحریک دا سرگرم رکن آئی بے شک میں گفتگو دے آغاز وچ لائٹ چلی گئی ہاں جی میں گفتگو دے آغاز وچ عرض کیتا ہے بھئی سا ایک واری ملن زندگی ایک واری ملی ہے اے موڑ زندگی نہیں ملنی اے دنیا ایک واری ہے دوبارہ نہیں اور قیامت دے دیں اے بندے نو اے آس یا اے آس لاونی ہے بندے نے اور اے افسوس بھی کرنا ہے اس نے آکھن یا اللہ ایک واری من دنیا چ دوبارہ جان دے میں دوبارہ جاواں جا کے تے نیکی کرساں تے بڑا اچھا کرساں تے انج کرساں تے اونج کرساں یہ حدیث پاک دا مفہوم عرض کر رہے ہیں انج کرساں بڑا اچھا کام کر کے آساں میں نیکیاں کر کے آساں یا اللہ تینوں یاد کرساں تیری عبادت کرساں تیرے فرمان دے مطابق زندگی گزار کے آساں لیکن اللہ خلاق کی کائنات نے قیامت دے فرماونا اے دنیا ایک واری بنی ہے دوبارہ نہیں تے اس تو وڈا خوش نصیب بندہ کیڑا ہے جس نے اللہ تے اللہ دے حبیب دے ذکر دے اندر زندگی گزاری ہوئے جس نے نظام مصطفیٰ زندگی دا حصہ بنایا ہوئے جس دے وہم و گمان دے وچ صرف اللہ تے اللہ دے حبیب دا نظام ہوئے اس نے کہا حضور دے نظام دی گل کرو آکھو جے ایک باپ نیک ہوئے ہیں او دی نیکی دا صلہ اللہ خلاق کائنات آمن والی نسلاں نوں عطا کردا ہے پتہ نہیں اللہ خلاق کائنات دے کیڑے نبی دی امت دے وچوں اسی ہو ہیں او کیڑے نبی دی امت نہیں جان لازمی گل ہے حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل دے وچ نبی ہیں اور بنی اسرائیل دے وچوں کوئی بندہ اسی جڑا نیک آئی ہے صحیح او دی نیکی دا اجر او دے بچیاں نوں ملیا جڑا ہوے حضور دا امتی سبحان اللہ جڑا ہوے حضور دا امتی امام الانبیاء دا امتی ہوے جس دا ہر ویلے کام ہی ہوے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا ساڈے مسلمانی دے دعوے پتہ کین اساں آدھے سب تو بڑے عاشق رسول ہاں ہے کہ میں نہیں الحمدللہ سانو ماں نے اساں حضور دا کلمہ پڑھیا ہے ہاں جی تہاڈا تعلق کسے پارٹی نال ہوے لیکن حقیقت سنو بھئی سانو ماں نے اساں حضور دا کلمہ پڑھیا سانو ماں نے ساڈے نبی امام الانبیاء ہیں نبیاں دے نبی ہیں اور قیامت دے دیں اساں شفاعت لونی ہے سرکار دی سونی بارگاہ چوں توجہ ہے نا لیکن اساں کردے کہ ہاں اساں جس ٹائم بیٹیاں دی شادی دی واری آندی ہے اساں آدھے جی ساڈی نک دا مسئلہ ہے ساڈی عزت دا مسئلہ ہے اساں ٹرک بھر کے دیونے نے کچھ سال سانو ٹائم دیو سانو کچھ سال ٹائم دیو اساں ٹرک بھر کے دینے جہیز دے اور ساڈی عزت دا مسئلہ ہے اساں نہ دیتے لوگ کے آکسن جناب اتنے پیسے والے اتنا جناب عزت والے ہیں اتنی شہرت والے ہیں اتنے مقام اور مرتبے والے ہیں جناب انہاں کیا کیتا انہاں بہن نو جہیز نہیں دیتا جناب یا بیٹی نو جہیز نہیں دیتا اساں کی کر رہے ہیں اساں دے جی ٹرک بھر کے دینا ہے اساں اتنی غیرت اور عزت والے ہیں
ਟਰੱਕ ਭਰ ਕੇ ਦੇਣ ਨੂੰ ਤਿਆਰ ਹਾਂ, ਮਗਰ ਬੇਟੀ ਨੂੰ ਜਾਇਦਾਦ ਦੇ ਵਿੱਚੋਂ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹਿੱਸਾ ਦੇਣ ਨੂੰ ਤਿਆਰ ਨਹੀਂ। सही ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਹੋ। सही गल